کہ اج کل اک نا ایپ نکلی اے موبائل تے کہ 36,000 فلانا جمع کراؤ تے تہانوں اینے پیسے آؤندے رہن۔ ایہہ بھائی جی ہرلا فراڈ اے۔ ایہدے توں بچو، تہاڈی مہربانی۔ ایہہ بالکل فراڈ اے۔ کوئی بندہ کسے بندے نوں پیسے نہیں دیندا پترا۔ زمانہ اوہ نہیں۔ کجھ بچو اس توں۔ میں اک مثال تہانوں دینا ہونا، اگے وی دیندا رہنا۔ بھائی، بارش ہوندی پئی ہووے تے چارپائی ویہڑے چ پئی ہووے، اتے کھیس وچھیا ہووے یا چادر، اتے دانے کھلرے ہون، تے جیہڑا چڑی اتے چڑا بیٹھا اے، اوہنوں سوچنا نہیں چاہیدا بھئی بارش وچ تے بندے اگلے دانے وی باہروں اندر دھردے نیں، جے ایس باہر رکھے نیں تے کوئی رولا اے؟ بندے دانے کونج کے بارش کانی ہنیری وچ باہروں اندر رکھدے نیں۔ آہ جیہڑے باہر کھلرے پئے نیں، کوئی رولا اے؟ اوہ مڑ جیہڑا چڑا لالچی ہوندا اے، اوہ آہندا اے، کیہڑا رولا اے، چل لگا۔ لیکن انہاں نوں اس بابے دا نہیں پتہ ہوندا جیہڑا اڈیکدا رہندا اے بھئی چڑے زیادہ ہو لین۔ جس لے چڑے زیادہ ہو جانے نیں، اوہ پہلیاں دو چار نوں کھان دیندا اے۔ پھاہی والے دا طریقہ اے نا، اوہ آہندا پہلے دو چار جیہڑے نیں اوہ کھاندے رہن، کھاندے رہن، تاکہ اتوں ہور آؤن۔ جس لے فیر اس علاقے والے سارے وچ آ جاندے نا، اس لے اوہ جیہڑا پچھاں گوٹھے چ بابا بیٹھا ہوندا، اوہ رسی چھکدا اے۔ ایہہ جیہڑی موبائل تے ایپ دتی اے نا پترا، اوہ وی بابا کوئی ہے پچھاں بیٹھا اے تے ایہہ اڈیکدا پیا بس سارے چڑے لے لے۔ تے چڑے بندے دے پتر بنن، اس گل توں بچ جان۔ ہیں؟ ایہہ فراڈ جے، بالکل پکا فراڈ جے، ایہدے توں بیٹا بچ جاؤ۔ ایہہ اوہ زمانہ نہیں جیہدے وچ کوئی بندہ کسے نوں فری، ایہہ اوہ ڈبل شاہ والی گل سنی اے؟ ایہہ اوہی ڈبل شاہ ٹیکنیکل طریقے نال روپ وٹا کے آیا۔ اور ایہدے پچھے وی مینوں، زیادہ میں نہیں جاندا، لیکن کجھ باخبر لوکاں مینوں دسیا اے کہ ایہدے پچھے پاکستان دے ہی لوک نیں، ساڈے علاقے دے ہی لوک نیں، جنہاں نے ایہہ انجینئرز کولوں، جیہڑے سافٹ ویئر انجینئرز نیں، انہاں کولوں ایہہ ایپس بنوائیاں نیں اور بنوا کے تے اوہ لوکاں نال فراڈ کر رہے نیں۔ اور جدوں ایہہ زیادہ ہو جان گے، انہاں رسی چھک لینی اے، نہ اوہ ایپ لبھنی اے تے نہ اوہ بندہ لبھنا اے۔ انہاں مڑ آکھنا اے، اوہ جیہڑا 36,000 آ، اوہ وی ونجا بیٹھے۔ تو بیٹا، ایسے شارٹ کٹ نہ ماریا کرو۔ اوہ پرانے زمانے جٹ گیا کھتری کول، بھئی مینوں ادھار کنک دے۔ اس آکھیا، لے لے۔ میں 5 دے کے ٹوپے تے 10 لینے نیں۔ اس آکھیا، 10 ہی لے لے۔ اس آکھیا، چادر وچھا۔ اس پہلا ٹوپا بھر کے پایا، دوجا ادھا کر چھڈیا، تریجا اس توں وی ادھا کر چھڈیا۔ جٹ کوئی نہ بولیا۔ اس لے اس اگلے وی سارے لاہ لئے۔ جٹ آکھیا، بھئی توں آکھیا 5 نال 10 لینے نیں، تے میں آکھیا ٹھیک اے، توں ادھا ٹوپا پایا، میں نہیں بولیا، اس توں وی ادھا پائیں تے میں نہیں بولیا، ہن کیوں نہیں دیندا؟ اس آکھیا، ایسے توں ہی نہیں دیندا بھئی جے توں مینوں واپس کرنے ہوندے تے کجھ توں وی بولنا۔ پر بھائیا، اینی زیادتی نہ کر۔ تیرا دل وی ایہی اے بھئی جیہڑے آ جان، میں کوئی دینے نیں؟ بیٹا، ایہو جہیاں چیزاں توں بچیا کرو۔ لالچ بندے نوں پٹی بنھ دیندا اے، اوہ انھیا کر دیندا اے بندے نوں۔ اور یقین کرو، بڑے بڑے سیانے بندے لالچ وچ گمراہ ہو جاندے۔ تے ایسے نہ کریا کرو۔ بے روزگاری عام اے، ریڑھی لا لو 36,000 دی، حلال روٹی کماؤ۔ رسول اللہ سرکار کول اک بندہ گیا تے اس عرض کیتی، سرکار، میں بڑا مفلس ہاں۔ حضور فرمایا، کوئی چیز ہے؟ اس آکھیا، جی، اک چادر ہے۔ آپ نے فرمایا، ایہنوں کون خریدے گا؟ اک صحابی اٹھے، انہاں آکھیا، جی، میں 1 درہم وچ خریدنا۔ فرمایا، نہیں، 2 وچ کوئی خریدے۔ اک صحابی اٹھے، انہاں آکھیا، جی، ایہہ 2۔ سرکار نے چادر دے کے فرمایا، 1 درہم دی کلہاڑی لیا۔ کلہاڑی لے کے آیا تے حضور نے اپنے ہتھاں نال وچ اوہنوں دستہ ڈال دتا اور فرمایا، جا جنگل وچ لکڑیاں کٹ تے ویچ، 7 دن میں تینوں ویکھاں نہ۔ 7 دناں توں بعد آئے تے ہتھ وچ پیسے۔ تے عرض کیتی، سرکار، میں اللہ دے فضل نال کمان دے قابل ہو گیا۔ بھائی صاحب، ہتھ نال کماؤ اور کھاؤ۔ اور نال تہانوں ایہہ دساں، جیہڑا بندہ صحت مند ہووے اور مزدوری کر سکدا ہووے، اس نوں زکوٰۃ نہیں جے۔ زکوٰۃ دین دا وی اک جملہ یاد آ گیا۔ زکوٰۃ دینی وی اوہنوں چاہیدی اے جنوں لگدی ہووے۔ اگر تہانوں پتہ اے کہ نہیں لگدی، تسی دیندے ہو تے زکوٰۃ ادا نہیں ہوئی۔ ایہہ بڑا ٹیکنیکل پوائنٹ اے۔ جیویں زکوٰۃ لین دا طریقہ ایہہ نا شریعت وچ کہ جنہاں کولوں مال ہووے انہاں کولوں لینی چاہیدی اے، ایویں دین دا طریقہ وی ایہہ اے، جنہاں نوں لگدی ہووے انہاں نوں دینی چاہیدی۔ جنہاں نوں زکوٰۃ لگدی نہیں، انہاں نوں دیندے رہو گے تے زکوٰۃ کیویں ادا ہوئے گی؟ تو عزیزانِ محترم، میرے بچو، ایہہ فراڈ جے، اور ایہدے توں جتنا ہو سکے خود وی بچو اور اپنے دوستاں نوں وی بچاؤ۔